بسم اللہ الرحمن الرحیم نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ آمنت باللہ صدق اللہ العظیم۔ بیدارو ماشاءاللہ سارے جڑے جڑے جاگدے نے سجا چاکے کو سبحان اللہ ماشاءاللہ ساری بیدار۔ زمین سج گئی تے آسمان سج گئے، زمین سج گئی تے آسمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ اونچی کو سبحان اللہ۔ آقا میرے آئے تے جہان سج گئے، پتھر بھی کلمہ پڑھ گئے، شجر بھی جھک گئے، پتھر بھی کلمہ پڑھ گئے، شجر بھی جھک گئے، ظلمتاں جہالتاں تے راج مک گئے، ظلمتاں جہالتاں تے راج مک گئے۔ اللہ دی سو دلان دے وچ، اللہ دی سو دلان دے وچ ایمان سج گئے، اللہ دی سو دلان دے وچ ایمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے، بیٹیاں دے قاتلان دے دل ہی ڈول گئے، بیٹیاں دے قاتلان دے دل ہی ڈول گئے، زہرا چین میرا آقا جد بول گئے، زہرا چین میرا آقا جد بول گئے، اے بول ساری دھیاں، اے بول ساری دھیاں دے سرانوں کج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ ابو ایوب ماڑا سی نصیبان دی سی گل، ابو ایوب ماڑا سی نصیبان دی سی گل، سونا چل کے آ گیا غریباں دے ول، پہلی باری جگتے، پہلی باری جگتے میزبان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر اپنے بندیاں دے نال ایک حکم جاری فرمایا ہے اور اعلان کیتا ہے، آئیے توجہ کرنا، غور کرنا۔ میری اور تسا دے محبوب پیغمبر جناب محمد، میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار کرن والے دیوانیاں پروانیاں مولا کائنات فرماندے نے، قل یا عبادی الذین اسرفوا علی لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے پیغمبر میرے گناہگار تے سیاہکار بندیاں نو کہہ دے وہ، اے میرے او بندیو، اے میرے او بندیو، کدی بھی میری رحمت نہ امید نہیں ہونا۔ نبی پاک نال پیار کرن والے آؤ، اگر بیماری آ گئی ہے، بچے بیمار ہو گئے نے، بیوی بیمار ہو گئی ہے، خود بیمار ہو گئی ہے، اللہ کی رحمت نہ امید نہیں ہونا۔ پتہ نہیں کدو شفا ملے گی، پتہ نہیں کدو صحت ملے گی۔ اللہ فرماتے ہیں اے میرے بندے، بیماری آ جاوے تے میری رحمت تو مایوس نہیں ہونا، ان قریب میری رحمت آئے گی۔ اگر اولاد نہ ملے، 5 سال شادی نو گزر گئے نے، 10 سال گزر گئے نے، میری رحمت تو نہ امید نہیں ہونا، ان قریب میری رحمت آئے گی۔ فصلاں درو گھاٹے پہ گئے نے، میری رحمت تو نہ امید نہیں ہونا، ان قریب میری رحمت آئے گی۔ کاروبار بند ہو گئے نے، پریشانیاں آ گئیاں نے، پریشان نہیں ہونا،
ان قریب میری رحمت آئے گی. نبی پاک نال پیار کرن والے آؤ کنا تے رب دی رحمت وسدی ہے. اللہ فرماتے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ. اے میرے بندے زندگی دے کسے موڑ دے میری رحمت تو نا امید نہیں ہونا. یہ نہیں آکھنا اولاد نہیں آئی میں فلاں جگہ تے جاواں گا پتر مل جائے گا, فلاں قبر تے جاواں گا دھیاں مل جان گیاں, فلاں جگہ تے جھاڑو ماراں گا اولاد مل جائے گی. اللہ فرماندے نے او میرے بندے پتراں دے خزانے بھی میرے کول نے, دھیاں دے خزانے بھی میرے کول نے, بینک بیلنس دے خزانے بھی میرے کول نے, جائیداداں دے خزانے بھی میرے کول نے. او میرے بندے زندگی دے کسے موڑ دے اپنے رب دا در چھڑ کے نہیں جانا, اپنے رب دا گھر چھڑ کے نہیں جانا. کنا تیرا مت وسدی ہے او بندے جنہ اپنے رب نال سلو کیتی ہے. پہلا نمبر جڑے بندے اپنے رب نال سلو کر لیندے نے اللہ انہاں تے رحمتاں برساندے نے. دلیل سنیا جے جناب موسیٰ دی قوم حضرت موسیٰ نکلے نے جلدیاں جلدیاں چٹیل میدان اندر آ گئے. پنڈ والے کہندے نے حضرت گھڑی والے نہ ویکھو پریشان نہ ہوو میں اپنے وقت تے گل مکاواں گا. جناب موسیٰ آ گئے نے پنڈ تے بستی والے لوگ آئے نے آ کے کہتے نے اللہ دے پیغمبر جانور پیاسے مر رہے نے بچے پیاسے مر رہے نے اللہ دی رحمت کدو آئے گی. مدتاں ہو گئیاں نے بارشاں بند ہو گئیاں نے مدتاں ہو گئیاں نے ایک بھی قطرہ رب دی رحمت دا نہیں برسیا. دعا کرو نا رب ساڈے تے رحمت کر دے وے اور سابو کی مارتے عباسیہ اس دا ارد آنے والے آ. آج پنڈ بھرے نے گناہگاراں نال, آج گھر بھرے نے گناہگاراں نال, محلے بھرے نے گناہگاراں دے نال. نبی موسیٰ دعا کرن والا ہوئے تے نبی موسیٰ دی مجلس اندر اگر ایک بندہ بھی گنہگار ہوئے اللہ اپنی رحمت نہیں برساندے. آج نظر تے مارونا اسی دن بھی گناہ کرنے ہاں اسی راتوں بھی گناہ کرنے ہاں پھر آنے ہاں بجا کے آگئے شفا نہیں ملدی رحمت نہیں آندی برکتہ نہیں آندیاں. حضرت موسیٰ دعا کر رہے ہیں دعا کرن والا رب دا نبی ہے. عرض کرتے نے مالکا میری امت ترس گئی ہے تیری رحمت رو اللہ قدو رحمت کرے گا اللہ قدو بارش برسائے گا. اللہ فرماتے نے اے میرے موسیٰ اے میرے موسیٰ تیری اس مجلس کے اندر میرا ایک گنہگار بندہ ہے جن نے اپنے رب کو ناراض کیتا ہے جن نے اپنے اللہ دیاں نافرمانیاں کیتیاں نے. اے میرے موسیٰ میں او دے نال ناراض ہو گیا اونے اپنے رب نال سلو نہیں کیتی. زندگی گزر گئی گناہ کردیاں دن گزر کے گناہ کردیاں راتاں گزر گئیاں گناہ کردیاں. جب تک میرا بندہ سلو نہیں کرے گا جب تک میرا بندہ میں نو نہیں منائے گا میں اپنی رحمت ہی نہیں برسانی. حضرت موسیٰ جلالی طبیعت والے نے جلدی دے نال کہتے ہیں او بد نصیبا چلا جا چلا جا ساڈی مجلس اندروں باہر نکل جا ساڈی بستی اندروں باہر نکل جا. خبردار خبردار او کیڑا پاپی ہے جن نے اپنے رب کو ناراض کیتا ہے جن دی وجہ تو بارشاں بند ہو گئیاں جن دی وجہ تو رحمتاں بند ہو گئیاں. او نوجوانوں بزرگوں کدی کلیاں بیٹھ کے سوچیا کر یار میریاں گناہاں دا ہو سکدا ہے میرے باپ نو پتہ نہ ہوے میریاں گناہاں دا میرے بھائیاں نو پتہ نہ ہوے مینوں تے پتہ ہے نا میں کیڈا بڑا پاپی ہاں مینوں تے پتہ ہے نا میں کتنے گناہ کیتے نے. اج اپنے مالک نال سلو کر لو رب نال سلو کرو گے رب دیاں رحمتاں آن گیاں. حضرت موسیٰ کہتے نے بیریا چلا جا میری مجلس اندروں. اے بندے دے دل اندر خیال آیا تے دل دے اندر اپنی زبان نو حرکت نہیں کیتی دل دے اندر کالاں اپنے رب نال ملائیاں نے. عرض کردا مالکا میں یو پاپی تے گنہگار ہاں میں یو سیاہکار ہاں اللہ مینوں پتہ لگ گئی ہے میں دن وی گناہ کیتے میں راتاں وی گناہ کیتے. مالکا میں دل اندر تیرے نال سلو کرنا چاہنا اللہ میں تیرے نال سلح کر
کرنا چاہنا مالکا اج دے بعد گناہ نہیں کرانگا اج دے بعد غلطیاں نہیں کرانگا اللہ ایک بار اپنی رحمت برسا دے اللہ اپنی بارش برسا دے اس بڑے مجمع دی اندر جدوں میں باخر جاواں گا میں تے جیون دے جی مار جاواں گا میں تے کسے نوں منہ وکھان جوگا نہیں رواں گا لوگ کہیں گے اے او بد نصیب بند ہے جدی وجہ تو رحمت دے قطرے نہیں برس رہے اللہ ایک بار دے مینوں معاف کر دے مالکا دوبارہ گناہ نہیں کرانگا چلدیاں اجے تھوڑی دیر گزری بندہ بھی باخر نہیں گیا رحمت برسن لگ گئی بارش برسن لگ گئی حضرت موسیٰ علیہ السلام فرماتے ہیں مالکا میری مجلس دی اندر ایک بھی بندہ باخر نہیں گیا تیری رحمت برسن لگ گئی ہے می برسن لگ گئی ہے اللہ گل کی ہے فرمایا اے میرے موسیٰ جدو میرے بندے میرے نال سلو کر لیندے نے جدو میرے بندے میرے نال میرے کولوں معافی مانگ لیندے نے میں انہاں تے راضی ہو جانا واں اے میرے موسیٰ جڑا بندہ جدے تے میں ناراض ہاں جڑا گنہگار سی اونے دل دے اندر میرے نال سلو کر لئیے تے میں او دی سلو دی وجہ تو اپنی رحمت دے دروازے کھول چھٹے نے انہیں صلح کیتی ہے میں رب نے اپنی رحمت دے دروازے کھول دیتے نہیں اللہ میں ویکھنا چاہنا وہ کیڑا بندہ ہے مالک میں ادا دیدار کرنا چاہنا جنہیں دل اندر ہی تینوں منایا ہے اللہ فرماتے نے موسیٰ جدو پاپی سی گناہگار سی جدو ساڑی او دی آن بند سی ساڑی او دی نہیں سی بندی اے موسیٰ اسی تے او دو تو آنو نہیں دسا ہونتے ہو ساڑا یار دے ساڑا بیلی بان گیا اس واسطے رمضان دا مہینہ رحمتاں والا ہے برکتاں والا مہینہ آؤ اے اندر اپنے رب نال صلح کریے اور میرے محبوب پیغمبر نے فرمایا ہے کس نبی نے فرمایا ہے جدے بارے جاندے محبت دا پیغام دیواں میری اور تسا دے محبوب پیغمبر جناب محمد اچھی کو صلی اللہ لوگ جاندے ویکھ کے صورت تیری تے چن تارے لوگ جاندے اچھی کو سبحان اللہ پیسے پاویں نہ دیو گاج کے سبحان اللہ تے کون اچھی کو سبحان اللہ اے میری برادری ہے میرا قوم ہے میں نال فخر اندر مان اندر اللہ دی رحمت کر کے کہنا بڑی دور جا کے بیان کیتا ہے وہ مزہ نہیں آیا جڑا اپنی قوم اندر واز کرن دا مزہ آ رہا لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چن تارے لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چن تارے لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چن تارے لوگ جان دے روایت کرندہ کہ جابر سہارا میں ایک رات بیٹھا محمد پیارا چنو چودمی سی تے کوئی ستارہ چنو چودمی سی تے کوئی ستارہ میں دوہانوں ویکھاں دوبارہ خدا دی قسم چن مد حمد سے آیا محمد دا چہرہ سونا نظری آیا لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چن تارے لوگ جان دے محمد دے بابے تے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹے ہو کے دعوت تے پیندے نے سارے کٹے ہو کے دعوت تے پیندے نے سارے نبی جی تے دادا نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام لڑکے دا رکھایا داتے جا سنیا تے ابو سنایا ایدہ نام سونا محمد ٹھکایا لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چن تارے لوگ جان دے داتے جا سنیا تے اندر صدائے ایک قوم والے پنڈ والے پتہ کی اندر ایک کی نام محمد
انوکھا جے آئے ساڑے تے نزدیک اوکھا جے آئے عبد العزہ رکھ دو یا عبد مناتی پھر بھی تا ہندی کوئی گل باتی داتے جا سنیاں تے اندر صدائے داتے جا سنیاں تے اندر صدائے بوتے نو چکو بوتی لے آئے کہنے لگے سردارو ذرا اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک کے نہیں رج دیاں اکھاں میں او دا نام محمد نہ رکھاں تے کی میں رکھاں لوگ جان دے ویکھ کے صورت تیری تے جن تارے لوگ جان دے وما توفیق الا باللہ